حضور سید شبیر احمد شاہ صاحب، ایہہ جیہڑا ساڈا قصوری خاندان ہے نا بیلیو، اللہ دی بڑی مہربانی ہے قصوریاں تے، اللہ دی بڑی مہربانی ہے۔ حضور سید احمد شاہ صاحب، جیہڑے خواجہ سید شبیر احمد شاہ صاحب دے دادا سن، سید نذیر احمد شاہ صاحب دے والد، آپ، اک کتاب ہے، اس دے وچ آپ دی تصویر ہے، شاید وڈیاں درویشاں ویکھی ہووے۔ آپ اپنے وقت دے وچ مجسٹریٹ وی سن۔ انگریز دور سی اس دور وچ، تے آپ بڑے پڑھے لکھے، ہائیلی ایجوکیٹڈ سن، حافظ قرآن سن اور عالم دین سن۔ اور اس دے نال آپ دنیاوی حوالے دے نال وی بڑے پڑھے لکھے سن۔ تے آپ دی اس دور دی اوہ اک کتاب اور اس دے وچ آپ دی ہتھ نال بنی ہوئی اوہ تصویر چھپی۔ تے اوہ جس ٹائم میں ویکھی تے اس دے وچ آپ دا جو لباس سی اور جس زیب و زینت دے نال آپ بیٹھے سن، حضرت سید احمد شاہ صاحب۔ اور ایہہ گل یاد رکھو کہ ساڈے سید احمد شاہ صاحب کیونکہ اس وقت مجسٹریٹ سن تے انہاں دے نام تے 12 قصور دے وچ کھوہ سن۔ اج وی اگر ادھے قصور the property ویکھیے تے اوہ انہاں دی سی اس وقت دے وچ۔ لیکن کیونکہ فقیری دا غلبہ زیادہ سی تے نہ سید نذیر احمد شاہ صاحب نے اوہ پراپرٹیاں منگیاں، نہ خواجہ شبیر احمد شاہ صاحب نے اوہ پراپرٹیاں منگیاں تے نہ اگے خواجہ صاحب ہوراں منگیاں۔ اوہ جس ٹائم آپ دا میں لباس ویکھیا اور جس طرح آپ نے اوہ ٹکسیڈو لایا ہویا ہے اور مطلب ڈبل کوٹ اتے پائے ہوئے ہن اور جس طریقے نال آپ بیٹھے ہن، میں آپ دی اوہ تصویر ویکھی اور فیر میرے دل دے وچ خیال آیا خواجہ سید شبیر احمد شاہ صاحب دا۔ میں سوچیا کہ جس دے دادے دا ایہہ مقام سی کہ اوہ وقت دا مجسٹریٹ وی سی اور ادھا قصور وی اس دی جگہ تے سی، اور انہاں دا لباس، زیب و زینت اوہ جس طریقے دے نال سن، تے جدوں خواجہ شبیر احمد شاہ صاحب نوں ویکھیا تے تھلے کدی شلوار پائی ہوئی ہے سادی جیہی، تے کدی پائی ہوئی ہے مجلی، سر اتے سوہنا عمامہ شریف سجایا ہویا ہے اور انتہائی عاجزی دے وچ آپ نے زندگی گزاری۔ اور عاجزی دا ایہہ عالم سی حضور سید شبیر احمد شاہ صاحب دا کہ آپ نے ساری زندگی اپنے کرتے نوں جیب نہیں لوائی۔ جو شے اللہ نے عطا فرمائی، آپ نے رات نوں اوہ چیز ونڈ کے آپ اندر تشریف لے کے گئے۔ اور ایہی وجہ سی کہ جس ٹائم آپ دا وصال ہویا تے گھر دے وچ صرف کفن دے پیسیاں توں علاوہ ہور پیسہ وی کوئی نہیں سی سید شبیر احمد شاہ صاحب دا، جنہاں دے ہزاراں دے وچ مریدین ہون۔ تے آپ دی ایہہ مقام سی۔ تے میں اک گل کر کے کہ خواجہ سید شبیر احمد شاہ صاحب آپ بیٹھے سن، دادا ابو علی احمد صاحب آپ وی کول موجود سن۔ تے آپ دے کول اک بیلی آیا، موچی سی، تے اوہ آپ دی جتی بنا کے، کھسا بنا کے لے آیا۔ تے اس آکھیا، حضور دعا کرو، ایہہ میری طرفوں نذرانہ پیش، اور دعا کرو کہ میری بیٹیاں دی شادی ہے، تے آپ کرم فرماؤ تے دعا کرو کہ اللہ مہربانیاں کرن۔ اج وی ساڈے اوتھے رواج اے دولہ شریف دے وچ کہ جدوں وی ساڈے قریب پنڈ توں کسے بیٹی دی شادی ہووے تے اوہ کسے ہور پنڈ وچ ویاہی جائے، تے پہلے اوہدی ڈولی دربار شریف تے آندی اے۔ اور جدوں ساڈی دادی اماں جی حیات سن، اوہ حسب توفیق اوہ کوئی نہ کوئی چیز، سوٹ دیندے سن تے یا جھمکے سونے دے دے دتے یا کوئی نہ کوئی چیز اوہ آپ دی بیٹی نوں دے کے ٹوردے سن کہ ایہہ دھی بنا کے ساڈے بوہے تے لیائن تے اسی ایہنوں تحفے دے کے ایتھوں گھلیے۔ تے اوہ جدوں بیلی آیا خواجہ صاحب دی بارگاہ وچ تے اس جتی پیش کیتی تے اس بیٹی دی رشتے واسطے دعا کروائی۔ تے اک درویش سی تے آپ خواجہ صاحب اوہنوں فرمایا کہ بیلیا، کوئی جانور کھڑا ہے ایتھے بھینی تے؟ اس آکھیا، حضور بالکل، اک مجھ کھڑی ہے تے اس دا ددھ جیہڑا ہے نا اوہ اندر گھر آندا ہے۔ تے آپ فرمایا، اچھا، اوہ اینوں کھول کے دے دیو بیلی۔ جدوں آپ ایہہ گل کیتی تے اس فرمایا، اس درویش، اس کہیا، حضور، اس دا تاں جیہڑا ددھ ہے نا اوہ صاحبزادگان چھوٹے نیں تے اوہ پیندے نیں، تے ہک اپنی لیاری مجھ کھلی ہے راوی دے کنارے تے، تے جے حکم فرماؤ تے میں اوہ کھول کے دے دینا۔ تے آپ فرمایا، اچھا بیلیا، اوہ تاں میرے ذہن وچ ہی نہیں سی، چل ہن ایہہ تاں میں دے دتی، اوہنوں وی دے دے ایہنوں۔ میں ایہہ گل کرنا بیلیو کہ سخاوت ایہہ نہیں کہ تہاڈے کول ارباں روپے پئے ہن تے تسی چند کروڑ سخاوت کر دتے تے تسی بڑے وڈے سخی بن گئے ہو۔ بلکہ سخاوت ایہہ ہے کہ کجھ نہ ہووے تے کوئی منگن والا آ جاوے تے اوہنوں خالی نہ ہٹایا جائے۔ ایہہ گل مینوں یاد دیواندی ہے مولا علی دی سخاوت دی، کہ آپ دی بارگاہ دے وچ اگر 3 دن حضرت جبرائیل نوں اللہ کدی غریب بنا کے، کدی مسکین بنا کے حضور دے بوہے تے بھیج رہیا ہے، اور کھان واسطے خود پیسے کوئی نہیں، کوئی شے کوئی نہیں، لیکن اوہنوں خالی نہیں ہٹا رہے۔ کدی ادھار پھڑ کے چیزاں لیا رہے ہن تے دروازہ کھٹکدا ہے تے آپ عطا کر دیندے ہن۔ ایہہ وی نہیں کہندے کہ بیلیا، اسی اگے ادھار منگ کے کھا رہے ہاں۔ ایہہ کہ ساڈے بوہے توں کوئی خالی نہ جاوے۔ سخاوت تاں ایہہ ہوندی ہے بیلیو۔ تے ایہہ آپ دی شان۔ تے اس وقت دادا ابو علی احمد صاحب آپ نے فرمایا، آپ بڑی شفقت فرماندے ہن، خواجہ شبیر احمد شاہ صاحب، صاحبزادہ کہہ کے دادا ابو علی احمد صاحب نوں مخاطب فرماندے ہن۔ تے خواجہ صاحب فرمایا کہ بھائی جان، تسی ایہی ہتھ رکھیا تے اپنی اولاد واسطے کی چھڈ کے جا رہے ہو؟ کہ بچے ہن اپنے تے انہاں دا کی بنسی؟ تے میں ایہہ گل کرنا کہ ساڈی اگر ایمان ہے نا ساڈا، تے ساڈا یا جو اج سلسلہ چل رہیا ہے، ایہہ تسی معاملات ویہندے ہو، عرس ویہندے ہو، وڈے وڈے معاملات، ایہہ سارا صرف خواجہ شبیر احمد شاہ صاحب دی دعا تے چل رہیا ہے۔ آپ فرمایا کہ صاحبزادہ صاحب، میں آپ دی اولاد دے عرشاں تے ہل واہی جانا۔ ایہہ میری دال ودھائی رکھسن، ایہہ میری دال ودھائی رکھسن تے اللہ انہاں نوں نوازدا رہسی۔ ہن تسی ویکھو، ایہہ رسول اللہ دی مہربانی ہے، ایہہ سجناں دی مہربانی ہے کہ نہ تاں اسی کوئی کم کرنے آں، نہ ساڈے کوئی ملاں نیں، نہ ساڈیاں کوئی زمیناں نیں، لیکن ایہہ رسول اللہ دی مہربانی ہے کہ لوگ ویکھ کے آہندے نیں کہ پتہ نہیں پیراں دا کی حساب چل رہیا ہے۔ تے ایہہ اوہ خواجہ شبیر احمد شاہ صاحب دی دعا ہے جیہڑی ساڈے اتے، ساڈے نال چل رہی ہے کہ جو چیز اسی اللہ توں منگیے، اوہ فوراً نہ ملے تے اوہ مل ضرور جاندی ہے، بھاویں تھوڑی لیٹ ہی ملے۔ تے ایہہ انہاں دی مہربانیاں۔ اللہ پاک آپاں ساریاں نوں منن دی توفیق عطا فرمائے اور ساڈا سب دا خاتمہ بالایمان تے فرمائے۔ اور آپ نوں جو خواجہ دائم الحضوری قصوری دے نال محبت سی کہ اک ساڈا خادم ہے، درویش ہے، اجے وی حیات ہے، بابا مراد مستری ہے پرانا۔ اس سانوں گل سنائی کہ جدوں دربار شریف مکمل ہویا نا، ایہہ جیہڑی ہے رونق ہے، ایہہ وی خواجہ شبیر احمد شاہ صاحب دی برکت ہے کہ خواجہ صاحب دے دربار نوں دوبارہ توں بنانا اور سارا کرنا۔ تے جدوں دربار شریف، مسجد مکمل ہو گئی، دربار شریف مکمل ہو گیا، تے پیسے ختم ہو گئے۔ تے آپ مراد نوں بلایا، بابے مراد نوں، اور اک دو درویش سن، آپ انہاں نوں بلا کے فرمایا کہ بیلیو، گل ایہہ ہے کہ خواجہ صاحب دی ڈولی بننی ہے۔ سبحان اللہ۔ خواجہ دائم الحضوری پاک دی ڈولی بننی ہے تے پیسے مک گئے ہن تے میرے تن پتر ہن، اوہ تنوں وک جاون لیکن خواجہ صاحب دی ڈولی بن جاوے۔ ایہہ انہاں دی خواجہ دائم الحضوری نال محبت سی۔ تے بابے مراد ایہہ گل سنی تے اوہ کہندا ہے کہ میں حضور چپ کر کے اتھوں گیا، محفل دے وچ اٹھیا اور میں لاہور چلا گیا۔ کہندا مینوں یقین سی کہ سجناں ایہہ گل کر دتی ہے تے ہن کم تاں ہو جانا ہے۔ کہندا اک مرید جو خواجہ صاحب نوں جاندا ہی نہیں، نہ کدی اس حوالے دے نال اوہدی میری گل ہوئی، کہندا میں اوہدے کول گیا، اوہ میرا بیلی سی، میں اوہنوں جا کے گل کیتی، اوہنے جو وی اس وقت دا معاملہ سی اس کیتا کہ میاں ایہہ میری طرفوں حصہ پا لا۔ اور اس دے نال اوہ جدوں آیا تے اوہ ڈولی مکمل ہو گئی۔ تے ایہہ اللہ دی مہربانیاں سن۔ اللہ پاک آپاں سب دا خاتمہ بالایمان تے فرمائے۔ اور جس طرح سوہنیاں نے رسول اللہ نوں منیا ہے، اللہ سانوں وی اسے طرح منن دی توفیق عطا فرمائے۔ اک دفعہ الحمد شریف۔